ایہہ سارے نقطۂ نظر نیں۔ ایہہ سارے نقطۂ نظر نیں، مطلب ایہہ ہے کہ زیادہ ہی معاملہ خراب ہے جے بانی پی ٹی I نال ملاقات ہو گئی، لیکن بھیناں دی ملاقات تاں ہن جاری ہے نا؟ نہیں، دیکھو، بھیناں دی ملاقات وچ سبجیکٹ ٹو ہے کہ بھیناں بہیو کرن گیاں، بھیناں صرف بھیناں بن کے ملاقات کرن، اوہدے واسطے خوابے لے کر آن، اوہدے واسطے اوہدی پسند دی چیزاں لے کر آن، اوہدے نال بیٹھن، گلاں باتاں کرن، تنہائی چ ملاقات کرن۔ لیکن اگر بھیناں اندر کجھ گل ہوئے گی، باہر آ کے کجھ دسن گیاں، اگر مرکز دے اتے چڑھائی کرن یا کے پی کے چ آپریشن دی مخالفت کرن یا سٹیٹ ودان اے سٹیٹ بنان دی منصوبہ بندی کرن گیاں، تے فیر بھیناں دی وی ملاقات نہیں ہوئے گی۔ اچھا، اگر اس طرح دے خدشات ہوئے تاں فیر بھیناں دی ملاقات وی نہیں ہو سکے گی؟ نہیں، اوہناں کولوں باقاعدہ اعتماد لے کے، انڈرٹیکنگ لے کے ملاقات کراواں گے۔ اگر اوہ کہندے نیں کہ اسیں صرف ملاقات کرنی ہے، جیہڑا ساڈا حق ہے، we are the member of the family of IK، تے اسیں ملاقات کراواں گے، کوئی اوہدے چ مضائقہ نہیں۔ اک نہیں، دو نہیں، تن کرا دیاں گے۔ بالکل صحیح۔ حذیفہ رحمان صاحب، بہت شکریہ تسیں ٹائم دتا۔ ویسے حذیفہ صاحب دے جیہڑا نا اک پوائنٹ وی لینا تہاڈے کولوں، ویسے میں بڑا امپورٹنٹ کوسچن ہے ایہہ والا۔ تہانوں پتہ ہے کہ بانی پی ٹی I جیہڑی بھین نورین خان نیں، اوہناں نے بھارتی چینلز دے اتے بہہ کے پاکستان دے جیہڑے ریاستی ادارے نیں تے حکومت دے اتے وی کافی سنگین الزامات لائے نیں۔ تہانوں کی لگدا ہے کہ نورین خان دا موجودہ صورتحال دے وچ یعنی بھارتی چینل دے اتے جانا ایہہ بہتر سی ویسے؟ اوہناں پچھیا کہ تہاڈے بھرا دی صحت کیسی ہے، ملاقات کیوں نہیں ہوندی؟ اس توں علاوہ کوئی گل نہیں ہوئی۔ رہی اوہناں دی ڈبنگ کر کے، اے آئی بنا کے، تے شرم آنی چاہیدی ایہناں نوں جیہڑے چلان ڈئے نیں۔ لیکن تسیں بھل گئے ہو اوس نواز شریف نوں، جیہڑا اوہناں انڈیا دے چینلاں تے بہہ کے جو کجھ اوہنے ساڈی پاک فوج، جیہڑی میں سمجھدا پاک فوج ساڈی سب دی فوج ہے، تگڑی فوج ہے، جنہے ہمیشہ انڈیا دے دند کھٹے کیتے نیں، جنہاں نے اوہناں نوں شکست دتی، ہن دتی شکست اسیں اوہناں نوں۔ اج انڈیا دا کوئی چینل مینوں لوے نا، تے میں ایہناں نوں اٹ دا جواب پتھر دا دیاں گا۔ تہاڈے نال اسیں کی کیتی سی۔ شمائلہ، گل سن لو میری ہن۔ ایہناں نے نواز شریف دے اوہ چینل کڈھ لو، باقاعدہ فوج دے خلاف کیہڑے کیہڑے گھٹیا الزامات ایہناں نے نہیں لائے۔ اوہناں نوں چھڈ دیو۔ مودی ساڈا ازلی تے ابدی دشمن ہے مسلماناں دا، اوہدے منہ نوں مسلماناں دا خون لگا ہے۔ اوہ بغیر ویزے توں نواز شریف دے ویاہواں چ آ سکدا ہے، اوتھے سالگرہ چ آ سکدا ہے، تحفے مل سکدے نیں، ساڑیاں مل سکدیاں نیں، سجن جندال مری جا کے ملاقاتاں کر سکدا ہے۔ تے ٹائم we تھوڑا شارٹ ہو رہیا، ویسے تہاڈا پوائنٹ وی آ گیا ہے۔ اچھا، ویسے ناظرین، اک چیز مطلب حذیفہ دی گل توں وی اور حکومت دا جیہڑا موقف وی ہے نا، اوہ ایہہ ہے کہ میرے خیال چ، میرا اپنا تجزیہ ہے، ویسے اپنی اک رائے ہے کہ اگر بانی پی ٹی I کوئی اک عام انسان نہیں ہے، ظاہری گل ہے، اوہدا سیاسی بیک گراؤنڈ ہے اور جیہڑا پاکستان دا جیہڑا نا اوہ وزیر اعظم۔ جی، جی۔ لیا نہیں۔ نواز شریف مجرم سی، مجرم۔ ایہنوں باقاعدہ ایتھوں پتہ نہیں کیہڑے جانور دا خون لا کے ٹیسٹ تیار کیتے گئے، رزلٹ، ایہنوں بھجا دتا گیا جیل دے وچوں ہی۔ ڈیل کر کے چلا گیا باہر لندن۔ اودوں مجرم واسطے قانون بدل گیا سی۔ اودوں کیہدی حکومت سی؟ دسو نا۔ میں دسنا، بس ساڈی حکومت سی، لیکن سانوں پتہ کی آکھیا گیا؟ کی آکھیا گیا؟ کہ اک جسٹس، جج عدالت دا کہن لگا کہ اگر نواز شریف، اللہ نہ کرے، اللہ نہ کرے، مر گیا تے ایہدا مقدمہ نواز شریف تے درج ہوئے گا۔ تے اوہدی بیٹی مریم بی بی کہندی سی، میرے ابے نوں نا ڈیلی پنج پنج ہارٹ اٹیک ہوندے نیں۔ گل تے سن لو، گل تے سن لو۔ مریم بی بی کہندی، میرے ابے نوں ڈیلی پنج پنج ہارٹ اٹیک ہون ڈئے نیں تے اوہنوں کجھ ہو جانا ہے۔ ایتھے رون سیاپا، انج سیاپا پیا سی، پتہ نہیں ہون گے۔ تے سانوں، اساں آکھیا پتہ نہیں، اللہ نہ کرے، واقعی بیمار ہے۔ اوتھے جا کے پتہ لگا کہ خون وی کسے جانور دا لایا گیا، جھوٹے رزلٹ تیار کیتے گئے۔ اج نواز شریف نوں ویکھ لو، اوسے طرح ہی ہٹا کٹا ٹریا پھردا ہے، اوس طرح ہی فارم 47 لے کے جعلی ایم این اے وے۔ بیمار ہوندا، میں فیر کہنا اللہ تعالیٰ اوہنوں 100 سال دی زندگی دیوے۔ اودوں کتھے قانون گئے سن تے آئین گئے سن تے ایہہ ساریاں گلاں جیہڑیاں حذیفہ جی کر رہے سن؟ بھج جو گیا ہے، اوہنوں پتہ سی اگے میں بیٹھا، میں ورنہ گھر تک چھڈ کے آؤندا۔